السلام علیکم مختار بھائی. وعلیکم السلام بھائی کرام، کیا حال؟ ٹھیک تے کدے رجیا رہے ہیں یار؟ کنک لگا رہے ہیں یار، کنک کمیندا دی کنک کتنی کو وڈی ہے؟ وڈی ہے 4-5 کلے. 4-5 کلے وڈ لئی؟ ہاں تے کی کوئی دتا نا وڈائی دا؟ ترے مان میں تو سنیا 4 مان آئی. 4 مان سی اتنی اعلان نہ کیتے او، ترے مان دین، ترے مان دتی نا جڑی قسمت آئی بانے گئی. تے ہن گورنمنٹ کی ریٹ کڈیا کنک دا؟ گورنمنٹ اللہ دی مہربانی تے گورنمنٹ دا بھلا ہوئی نا، ہن آندی یار شاون آنے بیٹھے ہن نا جواب اندر ما مسیتی بام دی. اچھا ہن میں تے سنیا 2200 ریٹ ہو گیا. اینے اللہ دے حکم نال اے پتہ ہوندا جے تو مرنے کوئی نہ تے مول لے لینی بھائی. اتنی سستی گورنمنٹ کار چھڑنی ہے؟ ہاں گورنمنٹ پھر غریب عوام واسطے تے بڑا فائدہ کیتا ہے. بڑا اچھا سوچیا. میں انج سنیا کہ مریم نواز آکھیا جی کنک جڑی ہے نا او پچھلے ریٹ تے 1600 تے آوینی. اللہ لائے اس. باقی پھر گورنمنٹ دے بارے، گورنمنٹ نو کی کوئی پیغام دینا چاہو گے؟ اچھا کام کیتا نا یا ماڑا؟ بہت اچھا کیتا نا، بڑا ساڈے حال تے رحم کیتا. غریب نو غریب دی روٹی آسان نہیں ہو گئی؟ بالکل نہیں، انشاءاللہ. گھی، دالاں، سبزیاں، ہر چیز تھلے آ رہی ہے. انج مریم نواز فات کے لمب نہیں کاٹ دیتی. باقی اور جڑے ساڈے برا ویڈیو ویکھدے پن انہاں دے واسطے کوئی پیغام؟ بس انہاں دے واسطے ہوئی ہاں، بس دعا کرن تے کمنٹ کرن، اگر شیئر کرن، ہاں چینل نو سبسکرائب کرن. جی ہاں. تے ہن ویلے ہو گئے، ہن ویڈیو انشاءاللہ تہاڈے ساتھ اسی شوٹ کرنی ہے تے پھر ویکھن والے نہ کھو کہ ہن ویڈیو ساڈی اوندی راسی ہن اونی نہیں ہون اٹھاں شٹھاں والی وی ویڈیو جانوراں والی. ٹھیک ہو، اہم کمزور ہو گیا کنک باڈ واڈ گیا. نہیں کائیں کمزوری، اللہ معاف دے. میں تے لگدا کمزور ہو گیا. ہن میں ستا ستا اٹھیا ہے. چلو اللہ خیر کرے.